جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم۔ میرا اج دا مضمون ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے اپنی امت تے حق کی نے، پیغمبر دے حقوق کیا نے۔ میں قرآن دیا دو آیات پڑھیاں نے، یا ایوہ النبی انا ارسلناک شاہدا، اے نبی اسی تھانو شاہد بنا کے بھیجے۔ شاہد دا معنی کی گواہ، گواہ کنوں کیا جانتا ہے؟ جنہا تصدیق کرے۔ مبشرا و نذیرا، تھانو جنت دی خوشخبری دین والا بنا کے بھیجے اور جہنم دے کولوں ڈران والا بنا کے بھیجے۔ اگے حقی لتؤمنوا باللہ ورسولہ، پہلا حق وے امتیاں دا کہ اپنے رسول تے ایمان لیو۔ لتؤمنوا باللہ ورسولہ، اللہ تے دے رسول تے ایمان لیو۔ دوسرا حق وَتُعَزِّرُوهُ، او دی عزت کرنی ہے، احترام کرنا ہے، توقیر کرنی ہے، پیغمبر دی گستاخی نہیں کرنی۔ وَتُوَقِّرُوهُ، وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ، عزت بھی کرنی ہے، توقیر بھی کرنی۔ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَعَصِيلًا، اور اللہ دیاں صبح و مساء تسبیحات بیان کرنی ہیں۔ ہن پہلا حق ہے اللہ دے رسول تے ایمان لے ہونا۔ قرآن دے کلمے دے جز کنے نے؟ بولیے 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 ذرا۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ لا الہ الا اللہ، نئی الہ، نئی مشکل کشا، نئی حاجت روا، نئی مختار کل، نئی کوئی گنج بخش، رنج بخش، لج پال، غریب نواز، نئی کوئی کائنات دا نظام چلان والا الا اللہ، مگر کلا اللہ۔ اگے ہے دوسرا جز ہے محمد الرسول اللہ، نہیں کوئی ہادی، نہیں کوئی رہبر، نہیں کوئی نبی، نہیں کوئی کائنات دا مطاع، نہیں کوئی کائنات دا رہنما، نہیں کوئی پیر، نہیں کوئی مرشد، مگر کون ہے؟ محمد الرسول اللہ۔ اور کلمے دے دعا جزاتے اللہ نے نکتہ نہیں پایا۔ لا نکتے تو خالی، الہ نکتے تو خالی، اللہ نکتے تو خالی، اللہ نکتے تو خالی، محمد رسول اللہ نکتے تو خالی۔ رب نے اپنی شراکت اور مصطفیٰ دی شراکت ایک نکتہ بھی گوارا نہیں، جے جائے کہ ایک بندہ 2.5 من دا شریک بنائی پھرے۔ گل دی سمجھ آ رہی جی کہ اگلی بھی جا رہی؟ جدو انسان دنیا تے ہوندا ہے نا، وہ دے کان چ اذان کہی جاندی، اشہد اللہ الہ الا اللہ،
دوسرا کی اشہدو ان محمد رسول اللہ. مراد کی یہ دنیا چاہنے والے ایک نو پوجنے ہی تے ایک نو پوچھنے ہی. پوجن واسطے رب ذوالجلال کافی ہے تے پوچھن واسطے آمینہ دا لال کافی ہے. ایمان دا مقصد یہی ہے نا کہ پوجن واسطے علا کلی شیء قدیر کافی ہے, پوچھن واسطے سراج منیر کافی ہے, پوجن واسطے غفور الرحیم کافی ہے, پوچھن واسطے رؤوف الرحیم کافی ہے, پوجن واسطے سبحان ربی العظیم کافی ہے, پوچھن واسطے انک لعلی خلق عظیم کافی ہے, پوجن واسطے ان اللہ علی کل شیء قدیر کافی ہے, پوچھن واسطے سراج منیر کافی ہے, پوجن واسطے مختار کل کافی ہے, پوچھن واسطے امام کل کافی ہے, پوجن واسطے غوث اعظم کافی ہے, پوچھن واسطے امام اعظم کافی ہے, پوجن واسطے وہ کافی ہے جدی خدائی چ کوئی شریک نہیں, پوچھن واسطے وہ کافی ہے جدی مصطفائی چ شریک کوئی نہیں, پوچھن واسطے وہ کافی ہے جڑا عرش تے کل ہے, تے پوچھن واسطے وہ کافی ہے جڑا فرش تے کل ہے. اس وقت سمجھ آ رہی کوئی؟ لِتُؤْمِنُوا بِاللَّهِ, پہلی نبی پاک دا حق ساڈے تے وے کہ اسی اللہ دے رسول تے ایمان لے آئیے, او دی رسالت اور آپ دی ختم نبوت نو منیے. جیڑا انسان آپ دی رسالت نو آپ دی ختم نبوت نو نہیں مندا وہ بندہ مسلمان, بولیے بولیے, وہ بندہ مسلمان نہیں. ایمان لے ہونا ہے یہ شرک کے اور یہ حق کے نبی دا. پہلے ایمان لے آواں گے, ذرا توجہ نہ میری بات نو سمجھنا ہے. ایمان دیا 3 شرائط نے, اقرار باللسان, تصدیق بالقلب تے عمل بالجوارح. جیڑا انسان زبان نہ اقرار کردا ہے کہ اللہ ایک کے, رسول ایک کے, مشکل کشا ایک کے, رہنما ایک کے, مختار کل ایک کے, امام کل ایک کے. اگے توجہ ہے نا, توجہ میرے وال. اقرار کردا ہے زبان نہ اقرار کردا ہے, پھر دل نہ تصدیق کردا ہے کہ واقعتا نہیں ہے وے, پھر عمل بالجوارح یعنی اعمال نیک کردا ہے. انہوں کیا جاندا ہے مومن. اگر زبان نہ اقرار کردا ہے, دلوں تصدیق نہیں کردا, بندہ منافق ہے. زبان نہ اقرار کردا ہے, دلوں تصدیق کردا ہے, عمل نیک نہیں, نماز نہیں پڑھدا, روزہ نہیں رکھدا, اعمال نیک نہیں کردا, بندہ فاسق فاجر ہے. کنیاں شکا ہو گئی ہیں؟ 3. پہلی شک کہ بندہ ایمان بھی لے آندا ہے, پھر تصدیق بھی کرتا ہے, اعمال بھی نیک کرتا ہے, بندہ ہو گیا مومن. کی ہو گیا؟ ہن دوجی شک کہ ایمان لے آندا ہے, دلوں نہیں مانتا, بندہ کی ہے جی عبداللہ بن ابی سی, بندہ کی ہے منافق. ہاں زبان نہ اقرار کیتا ہے, دل نہ تصدیق کیتی ہے, لیکن اعمال چنگے نہیں کیتے, بندہ کی ہے. اور یاد کر لو فاسق فاجر. جب تک ایمان نہیں لے آئے گا اللہ تے دے رسول تے, ایمان ہر اعمال دی بنیاد ہے. اگر ایمان دی نی مضبوط نہیں, اتے اعمال دا مکان بھی مضبوط نہیں. پھر کدھر چلے ہو؟ خیر ہے او بھائی یار ٹیٹو کدھر, تو کدھر چلا ہے؟ تھک گیا تو جا کے تو ٹولان لگے. یہ ہے پہلی شک, لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ. ایمان لے ہونے اللہ دے رسول نو رسول مننے, او دی رسالت, او دی ختم نبوت دا اقرار کرنے. دوسری شک وَتُعَزِّرُوهُ, او دی عزت بھی کرنی ہے,
احترام بھی کرنا ہے، رسول اللہ دی بے ادبی بولیے نہیں کرنی۔ ہن عزت ادب احترام دے اللہ نے قانون رکھے نے، پارا نکل آیا 26۔ اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم۔ اے ایمان دا دعویٰ کرنے والو، ادب دی پہلی سیڑھی لا تقدموا بین یدی اللہ ورسولہ، اپنے رسول نالو اگے ودنا، قدم نو اگے چوک کے رکھنا، جتھے نبی نے کھلاریا اوتھے کھلو جاؤ، جتھوں نبی نے ہٹایا ہٹ جاؤ، جتھے پیغمبر نے چلایا چل جاؤ، جو پیغمبر نے دیتا ہے انہوں مضبوطی نہ پکڑ لو، نبی تو اگے قدم نہ ودایا جے، پیغمبر تو اگے قدم نہ رکھے آجے۔ ایک بندہ آندہ ہے لو جی ٹھیک ہے عید میلاد النبی بھی تے ویکھو جی بدتے حسن ہے، آندھے نہیں مولوی وہ بولو تو صحیح کی ہویا جی، آندھے نے نا میلاد النبی کی یہ بدتے حسنہ، اچھا بھی ایک بدت بھی ہوئے تو نال حسنہ بھی ہوئے، یہ دی سمجھ سانو نہیں آئی۔ کل بدعت ضلالہ وکل ضلالت، اللہ نے ہر بدت گمرائی ہے، تو مولوی آ رہا کہہ رہا ہے حسن ہے۔ سنی آج میں ایک قول تھانو سنا چلا، حضرت امام مالک رحمہ اللہ، علامہ شاطبی نے اپنے رسالے چ نقل کیتا ہے۔ امام مالک فرماندے نے من ابتدع الاسلام فقد رعا حسنتن فقد خان محمدن، جن نے اسلام چ بدت نو ایجاد کیتا ہے اور انہیں گمان کیتا ہے یہ بدت حسن ہے، امام مالک کہندے نے اصل چودہ عقیدہ ہے وے معاذ اللہ کہ نبی نے ساڑھے تک دین پہنچان لگیا خیانت کیتی ہے، دین تے پورا اسی کرن دے ہیں۔ بولیے پیغمبر نے پورا دین نہیں پہنچایا، دین تے اسی پورا کرنے اب ہے، تے قرآن کی کہیں ہے الیوم اکملت لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا۔ اے میرے محبوب جی آج دے دن اسی تھوڑے تے اپنے دین نو مکمل کر دیتا ہے تے اپنی نعمت نو پوریاں کر دیتا ہے تے سونیا اسی پسند کر لیا ہے تے دین اسلام نو پسند کر لیا ہے۔ اے ویکھ لے میدان عرفات دا جمعہ دا دینے تے 9 ذوالحج تے آقا خطبہ حجۃ الوداع ارشاد فرما رہے نے آسمان تو قرآن لے کے جبریل آ جاندا ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی۔ ہن دین مکمل ہو چکیا ہے، یہ جڑا گھاٹا کرے گا او بھی گناہگار، جڑا وعدہ کرے گا او بھی تے دین اوہی ہے جڑا آقا دے قلب اطہر تے نازل ہویا ہے، دین ہوئی ہے جو آپ دی زبان نبوت چو نکلے ہے۔ اور گیلن اٹھار والی ہو مجدہ دودھ چونے یہ دے اندر پنڈ دے نلکیاں دا پانی پا خالص نہیں،
یہ دے اندر ٹینکیاں دا پانی پا خالص نہیں، یہ دے اندر زمزم پا دے خالص نہیں، یہ دے اندر ڈیو مرینڈا پا دے خالص نہیں، الہ آباد دیاں ٹینکیاں دا پا دے خالص نہیں، اوہ دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھڑا چو ڈریکٹ نکلے ہے، تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈریکٹ نکلے ہے۔ خالص چھڑ کے نہ خالص دے مگر پھرنا ایک کامنی بے شعوریاں دے سنت نبی پاک دی چھڑ کے فتوے منے پیا کنز قدوریاں دے کوئی کھائے چھان بورا چھنے پرے ہوئے چھڑ کے چوریاں دے کوئی پیوے پیا کھٹیاں لسیاں دودھ چھڑ کے مجھا بوریاں دے سلسلہ انبیاء دی اندر ساڑھے نبی دی ذات آخری ہے اسے طرح لوگوں سن لو ساڑھے پیغمبر دی بات بھی آخری ہے۔ اللہ پاک دیتا ہے سانو دین کامل اینو ودان کٹان دی لوڑ کی ہے ساڑھے کول قرآن حدیث جو ہے پھر ہدایہ لیان دی لوڑ کی ہے فتوے جے کنز قدوری چو ویکھنے نے پھر حدیث قرآن دی لوڑ کی ہے جدا دودھ کھلونا نہ ملے یارو انہوں دئی جمان دی لوڑ کی ہے جدو پڑھ لے لا الہ الا اللہ پھر غیرہ وال جان دی لوڑ کی ہے جڑے آپ مانگتوں نہ کول جا کے سانو چولیاں پھیلان دی لوڑ کی ہے کسے چیز دی تھوڑ نہیں ہو دے دارے اندر کنڈے غیران دے کھڑکان دی لوڑ کی ہے حاضر ناظر حضور جہن ایتے پھر اچھی ٹارا لان دی لوڑ کی ہے نبی پاک دے کول بول اچھی سارے عمل گوان دی لوڑ کی ہے حاضر ناظر حضور جہن گیلن اٹھار اندر پیر ہور پڑن پڑان دی لوڑ کی ہے نعرہ تکبیر شان مصطفیٰ مسلک حق اہل حدیث مسلک حق اہل حدیث شیر پاکستان شیر پاکستان مولانا یوسف مسروری صاحب مردہ قبر چو نہیں جے بار ویندہ اتے اچھاڑے پان دی لوڑ کی ہے مردیاں تے اچھاڑے پا کے یارو پھر وابیاں کو لو آن دی قبر جنت دوزخ دا گڑا ہندہ ہے قبر جنت دوزخ دا گڑا ہندہ ہے یہ فرمان پلان دی لوڑ کی ہے دوزخ پیانو کسے نہیں جے کھان دینا انہوں پچھو کلان دی لوڑ کی ہے جنت وچ کسے نعمت دی تھوڑ کوئی نہیں انہوں پچھو مگان دی لوڑ کی ہے جس جنت وچ کھانا جائے پچھو اس جنت وچ جان دی لوڑ کی ہے سونا لباس سلوار کمیز ساڑا ایویں پینٹا بشٹا پان دی عمل پہلے آتے ہو جاتے بڑی گالے پسروری ایویں نوے مسئلے بنان دی لوڑ کی ہے جیڑا انسان دین دے اندر وعدہ کردہ ہے یا گھاٹا کردہ ہے انہیں میرے پیغمبر دی بے ادبی کیتی ہے کیونکہ پہلی شک ہے نا لا تقدموا بین یدی اللہ لا تقدموا بین یدی اللہ ورسولہ ان واتقوا اللہ ان اللہ سمیع علیم اور کوئی ایک بدعت ہے اگر میں بدعات بیان کراں تے رات مک جائے دن چڑھ جائے تے بدعت نہ مکن ترپے ہے کلمے تو لگ کے تے نماز دے اینڈ تک اذان تو پہلو جڑی صلاۃ پڑھ دے نے بدعت نہیں بولیے نبی دی بے ادبی کی تھی ایک مولوی نے میں کیا میں جو بچے دے کان چ اذان کہیں دے صلاۃ پڑھ دے اندر نہیں میں کیا ہوں
آندا جی وہ بچے دا کان مسیت دا سپیکر نہیں. میں کیا سپیکر چ مذہب ہو رہے تے کان چ ہو رہے. اینا پہلو وعدہ کیتا دوجا ٹبر اٹھیا ہونا اینڈ تے اذان ایڈی لمبی کر چلی بھی لاہوروں بھی ہوا باغ ہی نہیں مکدی. میں کیا نبی دی زندگی دے 4 بانگے نے. عامر بن فہیرہ، حضرت ابو محذورہ 1، عبداللہ بن ام مکتوم 2، حضرت بلال 3 تے چوتھا مسجد قباء دا بانگا ہے. انہاں 4 بانگیاں کوئی اذان انہاں کلمیاں نہ ایک اذان ثابت کر دیو. میں اپنے باپ دا نہیں فجر دی اذان اس مسجد چ کواں تے صلات پڑھ کے نہ کواں. نعرہ تکبیر، نعرہ تکبیر، مسلک حق اہل حدیث، مسلک حق اہل حدیث، شیر پاکستان، شیر پاکستان. جب تک سورج چاند رہے گا، جب تک سورج چاند رہے گا، شیر پاکستان مولانا یوسف مسعودی صاحب. اگے آئیے نماز ہے نا، نماز نیتن لگیا 4 رکعت نماز پیچھے امام دے منہ کعبے شریف پنڈ گیلن اٹھار ضلع تحصیل چونیا. پورا پتہ دسنا چاہیے کیونکہ قیامت نو فرشتیاں نے بدتیاں نو لب لب کے لتر پھیرنا ہے. وہ پتہ لکھیا ہوئے گا انہوں نے آسانی ہو جائے گی لبڑ لگے. ایک نو میں کہا 4 رکعت نماز آندا ہے ہاں جی. میں کہا پوری نماز عربی چ تے نیت پنجابی چ لتاں تریک دیاں سر توت دا. میں کہا دی کوئی دلیل ہے؟ دلیل کوئی بس نیت ہے. میں کہا امام تیسری چ کھلوتا ہے تو پیچھے وضو کر کے تیسری چ رلنا تے انا 4 رکعت نماز پیچھے. میں تیریاں 4 کیڑیاں نے 2 تے لنگ گئیاں نے پہلو. یہ کہا 2 لنگ گئیاں 2 پیچھے امام دے. آئیے اپنے اپنے میں ادھر تھل دے علاقے گیا کہنے لگے ساڑی نیت ہے اس علاقے دی وکری. میں وہ کیڑی 2 رکعت نماز دوپہرہ 2 بکریاں 1 ویڑا. ایک کہنے لگا جی 2 رکعت نماز نیرا جو حال اگلے دا ہوئی میرا ہے. ہر علاقے دی یہ نیت کتھوں آئی ہے؟ جیڑا بندہ نیت کردہ ہے جنازے دی نیت وکری ہے. 4 تکبیر فرض کفایا پیچھے امام دے منہ کعبے شریف یہ وہی ہے. ثنا واسطے اللہ دے، درود واسطے نبی دے، دعا واسطے حاضر جیوں دے. بولو جنازہ عربی چ نیت پنجابی چ بولی. روزے دی نیت وابے سو من غدن نویت من شہر رمضان. ایک نو میں پوچھا ہے دی دلیل آندہ کلنڈر. میں کیا یہ کا دی دلیل ہے؟ اے پڑھی کلنڈر تھے وے آئی کتھوں ہے؟ آئی کتھوں ہے؟ میں انڈیا چو میڈن ان انڈیا وابے سو من غدن. غدن میں نے کل ہوں ہے. روزہ پہلا رکھنا ہے نیت اگلے دن دی پیا کرنا ہے. روزہ 29 رکھنا ہے نیت عید والے دن دی کرنا ہے. کوئی ایک بدعت ہے عید میلاد النبی بھی بدعت. بولیے بدعت 1938 دے اندر پہلا جلوس مال روڈ دے اتے نکلے ہے 12 وفات دے نام تے. کڈن والا شاہ نور بخش توکلی سی، پیر جماعت علی شاہ سی، شاہ احمد نورانی سی. پہلا جلوس 12 وفات آسا رولا پایا. 12 میلاد ہو گئی، پھر میلاد النبی ہو گئی. 1984 دے اندر ضیاء الحق دے کول مولوی گئے نورانی دے نال. ضیاء الحق صاحب ایتھے نال عید بھی پا دیو. ضیاء الحق نے قلم نہ عید لکھ دیتی. میں اگلے دن ایک بڑی وڈی کانفرنسی کیا ریگل چوک کیا ہے، گجرا والے کیا ہے، لاہور کیا ہے. میں کیا دنیا کائنات تا کوئی مولوی سن 84 تو پہلے لفظ عید وکھا دے. سن 84 تو پہلے عید دا لفظ کنے لکھیا؟ ضیاء الحق نے. اے عید اسلام آباد چ بنی ہے. کیوں بھائی کامرا یہ ویخ لے پھر اسلام آباد کی کر دے. تیسری عید کتھے بنی ہے؟
میں ایک موٹی جی مثال لگا دیں تھوڑا سمجھ آ جائے. شام دے فرض کنے نے؟ بولو. 3 نے نا. نہیں 4 پڑھنے چاہیے. نہیں 4 پڑھ لو کی حرج. سویر دے کنے نے؟ 1 پڑھ لو. اگلے دن موٹر وے تے ہی نماز پہ پڑھی ہے. ایک بندے نے ساڑھے نہ آن کے نماز نہیں, صدیقی صاحب جماعت کرا رہے سن, انہیں آن کے 1 رکعت لنگ گئی سی, ایک انہیں آن کے ساڑھے نہ پڑھ, تو انہیں ساڑھے نال ہی سلام پھیر لیا. انہوں کیا بھی اٹھ کے 1 پڑھ, انہیں کیا میں مسافر آدھی پڑھنی. میں کیا بھی تو ساڑھے تو بڑا بول. انہیں کیا میں قصر پڑھنی ہے, مسافر ہوں میں. گل دی سمجھ آئی؟ او بھائی کائنات دا کوئی مولوی 3 فرضاں نو 4 بنا سکدا, صبح دے 2 نو 3 بنا سکدا, زور دے 4 نو 5 بنا سکدا. کوئی دنیا دا مولوی اسلام دیاں 2 عیداں نو تیسری عید بھی نہیں بنا سکتا. اگر بنائے گا نبی تو اگے قدم پٹھے گا, اذان تو پہلے درود پڑھائے گا قدم اگے, نماز تو پہلے نیت کرے گا قدم اگے, روزے دی نیت کرے گا قدم اگے, ساتہ چالیہ کل کرے گا قدم اگے. قرآن نے کی کیا ہے؟ ادب دا پہلی سیڑھی کی ہے, لا تقدموا بین یدی اللہ. اے جے نبی دا حق کہ جو نبی نے دیتا ہے بس وہ دیتے. ایک صحابی ہے کہنے لگا اللہ رسول اسلام کی یہ دسیا, اے چیز سارا کوئی دسیا, جان لگیا کی آندا ہے سونے انہوں وداواں گا بھی نہیں تے انہوں کٹاواں گا بھی نہیں. جدو ٹریا اجے نے نماز کو نہیں پڑھی, روزہ کو نہیں رکھیا, حج کوئی نہیں کیتا, عمرہ کوئی نہیں کیتا, ٹریا. آقا فرماتے نے جنہیں جنتی ویکھنا وہ سامنے جا رہے. اس واسطے میرے بھائیو ادب دی پہلی سیڑھی. ایک بندہ اپنے باپ نو کہے ابا تو میرا ہے, لیکن ابا جو تو کام کرنا وہ میں نہیں کرنا, میں تیرے تو ود کے کروں گا. ابا ہے تو بول دے نہیں, ابا تو میرے ہی ہے بول دے نہیں, لیکن آنکھیں نہیں میں لگنا. جی ابا ہوں جوان گھر لیا فروٹ مٹھائی لیا, بچے چھوٹے ہوں جفا مارتے ہیں لتاں تے نالے آندے ابا میرا ہے, تو جاندہ نہیں میرا ہے, چوتھا دا نہیں میرا ہے, تیسرا دا نہیں میرا ہے, ابا میرا ہے, ابا میرا ہے. تو ابا ہو جاندہ بڑھا دوائی واسطے منگتا پیسے, پھر ایک دوسرے نو آندے ابا تیرا ہے, وہ آندہ تیرا ہے, وہ آندہ تیرا ہے. بول دے ہوں ایسے ہی ابے کو اپنا ابا کہنے واسطے تیار ہی, کیوں انہیں پیسے مانگ لے نے, انہیں کھان پین واسطے کو پیسے منگے پھر بھی نہیں میں ابا تیرا بہتا پتر ہاں دوسرے کو بھی مانگ لیا کر. مولوی جی کھیر کھان دی واری ہوندی ہے نبی میرا ہے, کسٹرڈ کھان دی واری نبی میرا ہے, ساتا کھان دی واری نبی میرا ہے, کل کھان دی نبی میرا ہے, 10واں 40 30 کھان دی واری نبی میرا ہے. تے جدو گل منن دی واری آئے پھر آندا بھابیو نبی تیرا ہے. آگے ساڑھا ہی ہے جی آسا نہیں مننی تے اس پیغمبر دی مننی کنے وے بول دے نہیں یار. ایک مولوی صاحب کہنے لگے آہا قیامت نو اپنے اپنے پیرانا جنت وڑ جانا ہے, بھابیاں نے تھے منہ چوکے ویندے ہی رہنا, انہوں دا پیر ہی کون انہوں منہ چوکے ویکھ ہی جانا. میں کہا چلو ہی کھلوتے ہو گے منہ چوکے ویکھاں گے, سانو بھی تو کوئی آ کے پوچھے گا بھی تو ہی کون ہو, کہ سانو کہے نہیں پوچھنا پھر تو ہی کھلوتے ہو تسی کون ہو. سارے ٹر گئے اپنے پیران دے نال, تسی کون ہو. اسی کہاں گے سونے اسی محمدی ہیں, اسی تیرے منن والے ہیں. ہاں ہی رہ جانا ہے نا. واہ امام ابن کثیر اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے. یوم ندعو کل اناس بامامہم دے تحت بڑی کمال دی انہاں گل لکھی. آندے نے یوم ندعو کل اناس بامامہم, ہر بندے نو دے امام دے نام تے پکاریا جائے گا. حنفیہ نو امام ابو حنیفہ دے نام تے آ جاؤ بھائی امام ابو حنیفہ نو منن والے, شافعیو آ جاؤ امام شافعی نو منن والے, مالکیو آ جاؤ امام مالک نو منن والے, حنبلیو آ جاؤ احمد ابن حنبل نو منن.
قادریو آ جاؤ پیر عبد القادر جیلانی نو منن تے اگے کی لکھتے ہیں ہاذا شرف اصحاب الحدیث، اہل حدیثو تھانو مبارک ہوئے، تھانو قیامت دے دن آواز پائے گی، محمد دے نام تے آواز پائے گی، آ جاؤ محمد نو منن والا صلی اللہ علیہ وآلہ وسلم، اور انشاءاللہ اسی جاواں آقا فرماندے نے میں اپنی امت نو نال لے کے جاواں گا، دروازہ کھڑکاواں گا، اگوں آواز آئے گی من دق الباب، دروازہ کھڑکان والے کونے؟ آقا فرماندے نے میں محمد آمنا دا جایا، اوے جلدی جنت دروازہ کھولو میں امت نال لے آیا۔ اسی او لوگ ہاں جنہ نبی دی حدیث وعدہ بھی نہیں کیتا تے گھاٹا بھی، اے جے مؤدب نبی دے فرمایا نبی تے قدم نہ اگے قدم نہیں رکھنا اگے، یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ اور دنیا والے ہو، اے ایمان والے ہو، نبی دی آواز نہ لو اچھی آواز، اے بھی نبی دی بے ادبی جے، وَتُعَزِّرُوهُ نبی نہ لو اچھی آواز، ہن نبی حاضر ہے ناظر ہے زندہ ہے، مولوی ممبر تے بہ کے ٹارا ماری جاندہ ہے، اچھی اچھی بولی جاندہ ہے، نبی دی بے ادبی نہیں۔ جتے نبی حاضر ناظر زندہ ہوئے تو دے ہندیا مسلح تے کھلونا نبی دی بولو، اے 1,24,000 انبیاء اقصا دی مسجد وچ جمع ہوئے نے بما وجود نماز دا ٹائم ہویا ہے، آدم آندے نے میں صفی اللہ، موسیٰ آندے نے میں کلیم اللہ، عیسیٰ آندے نے میں روح اللہ، نماز میں پڑھانی ہے، نماز دا ٹائم ہویا ہے، اللہ آندے نے میرے نبیو او عالم ارواح والا وعدہ یاد کرو نا، تساں کیا اسی جدو آئے گا اسی او دے مقتدی ہوانگے، او ساڈا امام ہوئے گا، فَمَنْ تَوَلَّا بَعْدَ ذَلِكَ فَأُولَئِكَ هُمُ الْفَاسِقُونَ۔ جن نے میرے نبی دے حاضر ناظر زندہ ہوندیاں سوچیا مسلح تے میں کھلونا ہے، انہوں میں نبیاں دی صف چو کڈ کے فاسقاں چ شامل کر دیاں گا۔ اوے گیلن اٹھار والے ہو، نبی سوچن تے رب کہن میں نبیاں دی صف چو کڈ دیاں گا، یہ تھے نبی حاضر ناظر زندہ ہے تے مولوی جماعت آپ کرائی جاندہ ہے، جمعہ پڑھائی جاندہ ہے، انہیں کدھر جانا ہے؟ بول دے نہیں ہونے تے فتوے بھابیاں دے لائی جاندے، یہ گستاخ جے۔ اگلے دن میں ایک نے پوچھا میں روزہ کیوں بنا دے ہو؟ جی عقیدت ہے، میں قائد تو ولادت دی خوشی ہے، میں روزہ ولادت دی خوشی جی بنائی دے، میں جڑا مدینے چ روزہ ہے وہ دے اندر تے نبی پاک دی قبر ہے، ولادت دی خوشی تے نہیں۔ روزہ بنایا کیوں ہی؟ اے محبت عقیدت، میں ہٹایا کیوں ہی؟ 12 ربیع الاول ننگی ٹا چھڑیا، میں ہٹایا کیوں ہی؟ اے عقیدت، گستاخ کون ہے؟ اے وابی۔ ایک منوانا ہے تسی نہیں بنا دے، میں کتے بنائی ہے؟ گلی چ چوک چ، میں کہا جتے نبی دا روزہ ہے وہ جنت دے ٹکریاں چو ایک ٹکرے، پلیت جگہ تے مولوی جی روزہ بند جتے بنے ہیں
मा बैन बैती व मिंबरी रोज़तम मिन रियाज़िल जन्ना। तू नबी दी बेअदबी पिया करना है, एहतराम नहीं पिया करदा ज़ालिमा। तू बनाना भी आपे ढाना भी आपे। तू रोज़ा इत्थे लाया है, जेब दे उत्ते कदी टोपी ते लाया है, ते जदों मैं वेखना ते मैं की आना, मैं कहना इन्नका मय्यितुन व इन्नहुम मय्यितून। रोज़ा जान दी निशानी है, आउण दी, बोलो आउण दी नहीं। पैसे तू लाना है, मसलक अहले हदीस सच्चा हो रहा। अल्लाहु अकबर। अक्सा दी मस्जिद ऐ जे अदब, ऐ जे एहतराम, जिथे नबी हाजिर नाजर होए। अर्ज की जिबरील सोने नु जाके, चलो आका रब दा पैगाम आ गया है। सवारी लई दर पे बुराका गया है, वागा फड़न नु गुलाम आ गया है। जा अक्सा च पहुंचे मुहम्मद प्यारे, खड़े सन नबी इंतज़ारी च सारे। ता जिबरील नबियां नु ऐलान कीता, सफा ठीक कर लो इमाम आ गया है। जिथे नबी दी जात होए उच्ची नहीं बोलना, उच्ची बोलोगे अंतहबत आमालुकुम, अल्लाह ने जिंदगी दी अमाल तबाह बर्बाद कर देगा, थानू पता भी नहीं लगना। इन्नल्लज़ीना युग़ुज़्ज़ूना अस्वातहुम इंदा रसूलिल्लाह। नबी दे कोल हौली बोलना, उच्ची ओ बोलो, उच्ची नहीं बोलना, हौली बोलना। अगे आओ ना, इन्नल्लज़ीना युनादूनका मिन वराइल हुजुरात अक्सरुहुम ला याक़िलून। ओए नबी नू ओवे आवाज ना मारो। है वेखो ना, या मुहम्मद, या हाँ या मुहम्मद कहना तो भाभियां सड़दे रहना। लो सानू सड़न दी कादी लोड़। कुरान के अंदर 4 मुकामात ते नबी का नाम आया जाती। अगर अल्लाह ने या मुहम्मद कहा तो तू भी कह लै, बोलते नहीं। एक पासे या अल्लाह, एक पासे या मुहम्मद। या वड्डा किहड़ा ते छोटा किहड़ा भी दस ना। हरूफे निदा दे विचों हरफे निदा है या, या अया हया आई व हमजा मफतूआ। करीब वास्ते दूर वास्ते भी आउंदा है। ਇਹਦੇ ਚੋਂ या ਕਿਹੜਾ छोटा ਤੇ ਕਿਹੜਾ ਵੱਡਾ। आ कुरान की आंदा है, सोनिया जेड़े तेरे हुजरियां दे पिछले पासे खलो के आंदे ने, उखरुज अलैना या मुहम्मद। ये ते पागलां दा टब्बर है। ये की है? जेड़े नबी दे हुजरियां दे पिछे खलो के कहन या मुहम्मद, कुरान कहंदा ओ ते पागल ने। ते जेड़े पाकिस्तान चो कहन वो पागलों दे भी आई जी ने, बोलते नहीं। नबी दे नाम दा एहतराम, पैगंबर दी जात दा एहतराम, आका दी बात दा एहतराम, व तुअज़्ज़िरूहु, ये दूसरा हक है। जिन्हें जात दा एहतराम नहीं ना कीता, उन्होंने कबर दी मिट्टी ने भी कबूल नहीं कीता। सही बुखारी च आउंदा ना, एक बंदा नबी दी वही लेता मुरतद हो गया। वो कहने लग पे लोगों ने, जो मैं लेख के देना वही मुहम्मद ने आउंदा, बाकी आउंदा जांदा कुछ नहीं। माज़अल्लाह मर गया, रात को दफन किया, सवेरे उसकी लाश बाहर पई। वो खानदान कह लगे नबी के सहाबा ने बाहर कढ़ी। उन्हें दूजे दिन डूंगा टोया कढ़िया, फिर तीसरे दिन बाहर, दूसरे दिन फिर बाहर, तीसरे दिन फिर उदो डूंगा टोया, उत्ते पहरा ला दिता, फिर बाहर। बाद पता लगा जरा पैगंबर की गुस्ताखी करता उन्होंने कबर की मिट्टी भी कबूल नहीं करती। जरा नबी का गुस्ताख, नबी की जात की गुस्ताखी, आका की बात की, नबी के नाम की।
وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ کنے آکو گے؟ دو آکو گے نے، ایک ایمان لے انہیں دوجا نبی دا، بولو ادب کرنا ہے، احترام کرنا ہے۔ تیسرا حق آ گیا ہے، فرمایا یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ اے ایمان والے ہو، بے شک اللہ تے دے فرشتے نبی تے درود پڑھ دینے، نبی دا حق کے تساں وی امتی ہو نبی تے درود پڑھنے۔ تے درود کیڑا پڑھنا ہے؟ درود پڑھو، ضرور پڑھو، مگر مسنون پڑھو۔ اے درود تاج ہے، اے درود ماہی ہے، اے درود ہزاری ہے، اے درود لکھی ہے، کنے درود دا نام ہے؟ وہ بول دے نہیں یار، سارے درود ہی نے مولویوں نے جڑے بنائے نے اپنے۔ تے نبی دا نام آئے تے کی کہنا ہے؟ یہ حق نبی دا ساڈے تے محمد صلی اللہ علیہ وسلم، آقا دا نام آئے تے درود پڑھنا ہے۔ درود امتیاں تے نبی دا حق ہے۔ آقا فرماندے نے جڑا ایک دفعہ درود پڑھدا ہے اللہ او دے تے 10 رحمتاں نازل کر دینے، 10 گناہ معاف کر دینے، 10 درجے بلند کر دینے۔ جیڑا بندہ فجر تو بعد 10 دفعہ درود پڑھدا ہے تے مغرب تو بعد پڑھدا ہے، آقا فرماندے نے ادرکتہ شفاعتی یوم القیامہ، قیامت دا دن ہوئے گا یہ بندہ درود پڑھنے والا آئے گا، آقا فرماندے نے میں محمد دی شفارش کراں گا۔ یہ دی شفارش میرے تے واجب ہو جاندی ہے، ادرکتہ شفاعتی یوم القیامہ۔ تیسری حدیث، جڑا بندہ کثرت نہ نبی تے درود پڑھدا ہے اللہ انہوں جنت دے اندر نبی دا گوہانڈ نصیب کر دیں گے۔ چوتھی حدیث، جڑا بندہ درود پڑھدا ہے، ایک بندہ کہنے لگا اللہ رسول میں ادھا حصہ درود پڑھنا ادھا حصہ دعا کرنا، آپ نے فرمایا اور زیادہ کر، فرمایا جی پونا حصہ پھر درود پڑھا تے ایک حصہ دعا، فرمایا اور زیادہ کر، ہے جی میں درود ہی پڑھی جاواں گا۔ آپ نے فرمایا تو درود پڑھی جا، اللہ دنیا دیاں تیریاں 100 حاجتاں پوریاں کر دیں، پھر منگی تو جائیں عطا رب کری جائے۔ درود مصطفیٰ نو اپنا زندگی دا عمل بنائیے، پیغمبر دی ذات تے درود پڑھیے، جنی کثرت نہ پڑھیا جاندہ ہے۔ اگر کچھ بھی نہیں تو فجر تو بعد 10 دفعہ پڑھ لیا کرو، مغرب تو بعد 10 دفعہ پڑھ، چلو قیامت دن نبی دی شفاعت تے مل جائے گی۔ بول دے نہیں، درود پڑھنے والا جڑا بندہ ہے نا کثرت نہ، اس وقت تک نہیں مرے گا جب تک انہوں خواب چ نبی پاک دی زیارت نہیں ہوئے گی۔ ہاں جی نہیں کوئی نہیں، بس یہ حق کے نبی پاک دے ایک علیحدہ مضمون ہے۔ درود پاک ادب مصطفیٰ ایک علیحدہ مضمون ہے، نبی دے نام ذات بات دا ادب، ایمان مصطفیٰ ایک علیحدہ مضمون ہے، یہ اور سارے حقوق ہی مصطفیٰ دے۔ چوتھا حق کی ہے کہ نبی دے اتباع کرنی ہے، نبی دے آنکھیں لگنا ہے۔ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ
इज़ादू इलल्लाहि व रसूलिही लियहकुम बैनहुम अन यक़ूलू समिअना व अताना व उलाइका हुमुल मुफ़लिहून। जदों नबी दा हुक्म आ गया, नबी दा आर्डर आ गया, हदीस आ गई है, तो मोमन दा की है? आका दा हक के मेरी हदीस आ जाए तो मोमन की कहे अयकूलू समेना बात आ। ये नहीं हदीस आ गई है मौलवी जी ठीक है हुण फिर की करिए, रिश्तेदारियां भी तो वेखनियां पैंदियां ने। कई भाभी साता नहीं छड़ते, तीजा नहीं छड़ते, 10वां नहीं छड़ते, 40 नहीं छड़ते। हुण पूछो गया है कोई एडा सहन काहदा कीता है? बोलते नहीं। देखो नबी दा हक मनन वाली इन्हां लोगों ने किवें ये हक के नबी दा जिथे मनदा आका दी इत्तिबा और इताअत नहीं करदा, उन्हें पैगंबर दा हक अदा नहीं कीता। खुरैम दे वाल इत्थे पैंदे ने कंधियां ते, तहमद गिटियां तो थले। आका फरमांदे ने यार खुरैम बड़ा चंगा बंदा है, अगर 2 काम कर ले तो होर चंगा है। वाल कन्ना दियां लोआं दे बराबर कर ले तो तहमद गिटियां तो तां कर ले। ये चंगा तरनाट चौधरी सी खुरैम अल-असदी। सिहाबा दी गल होई, सिहाबी ने जाके इन्हूं दस्सिया भी तेरे बारे च अल्लाह रसूल ने फरमाया। यह गल की भी खुरैम बड़ा चंगा बंदा है, 2 काम कर ले होर चंगा है। वो वर्गा चंगा ही कोई नहीं। कोल छुरी पई सी, फड़ के इत्थों फेरी ऐस रुकदी, कन्ना दियां लोआं दे बराबर वाल, तहमद गिटियां तो तां ते मसे नबी दे मेन गेट च खलो गया। अल्लाह रसूल हुण चंगा लगना ना? आका फरमाउंदे ने तू पहलू भी चंगा सै, तू हुण भी चंगा। क्यों चंगे? अयकूलू समेना नबी दे सहाबी ने अंगूठी पाई है सोने दी, आका ने ला के मसे नबी च सुर छड़ी, 3 दिन पई रही है, किसी सहाबी ने वेख्या भी नहीं सोने दी अंगूठी। ते इत्थे सानू हर जगह लेकिन इतने सोने की अंगूठी पई रही। सिहाबा ने कहा यार चुक लै, आंदा नहीं चुकनी, अंगूठी उन्नी कीमती नहीं जिन्ना मेरे मुहम्मद का हुक्म कीमती है। मेरे भाइयों ये हक के मुस्तफा दा कि असी नबी दे आखे लगिए, जिथे नबी ने बिठाया बह जाइए, जिथों उठाया उठ जाइए, जो पैगंबर ने दिता है उन्होंने मान लईए, ते चेहरे ते दाढ़ी नूं सजा लईए। ये हक के मुस्तफा। जेड़ा बंदा दाढ़ी बनाता है वो नबी का हक अदा नहीं करता। बोल दे नबी अलैहिस्सलाम को कैसरो किसरा दे 2 फौजी आए, हिसाई सन, उन्होंने दियां दाढ़ियां मुनियां ते मुछां चंगियां वड्डियां। नबी अलैहिस्सलाम को आए, आपने उन्होंने चेहरे वेखे, दाढ़ी मुन्नी मुछां वधियां, आपने मुंह फेर लिया, फिर मैं इन्होंने लै जाओ, मैं नहीं इन्होंने चेहरे ते वेखना चाहता, परा लाइयो, मैं इन्होंने वेखना ही नहीं चाहता। यार वो हिसाई सन तो उन्हें दाढ़ियां बनाइया तो नबी ने वेख्या नहीं, तो तू मुसलमान है, तू क़यामत नूं दाढ़ी बना के हो कौसर ते जाएगा, नबी तेरे वाल वेख लैणगे। तो जे नबी ने ना वेख्या तो पानी किथों पीना ही? दसो हुण मैनूं भाभीओ, पानी किथों पीना जे? पैगंबर दी सुन्नत नूं रोज कट के गलियां च सुट के तू पैगंबर दी तौहीन कर रहा है, आका दा हक अदा नहीं कर रहा। जे कर रहा तो मैनू दस। यार अंगूठी दे उन्होंने उंगल च पा के रखना है, सीने ना ला के रखना है, तो जिदा कलमा पड़े ओदी दाढ़ी बना के रखना है, कटा के रखना है, तेनू का ख्याल नहीं आता। जिथे नापाक वाल सुटना उथे पाक वाल भी कट करके सुटी जाना।
اگر داڑھی چ خوبصورتی نہ ہوندی اللہ اپنے نبی دے چہرے تے داڑھی دا وال بھی اگڑ نہ دیندا. جابر آندے نے میں مسجد نبوی دی طرف اٹھیا بے ساختہ قدم اٹھے 14ویں رات دا چن پیا سین چ لیٹے نے سرخ چادر لے کدی اتے وینا کدی تھلے این تے انا آسمان دے چنا تو نہیں سونا زمین دا چن سونا ہے. کیوں؟ تیرے چہرے تے داڑھی کو نہیں زمین دے چن دے چہرے تے داڑھی ہے. ہن جیڑا داڑھی منائے گا نا او دا آسمان دے چن نہ پیار ہے, مدینے والے چن نہ پیار نہیں. جڑا مدینے والے چن نہ پیار ہے وہ ایک وال بھی نہیں کٹائے گا. ہن پتہ لگ جائے گا کیڑا بندہ ہے جڑا اٹھ کے آندا اج تو بعد میں سنت نہیں کٹاواں گا. انہیں پتہ لگ جاندہ. واہ جی واہ ماشاءاللہ. ایک اور کیڑا تیری تے ہے پتر تو بھائی تھلے جڑے مننے نے بولو بولو کئی چٹیاں داڑیاں لے بیٹھے نے وچ 70 سالہ پپو یہ بھی داڑھی بنا کے بھائی بابے بھی آدھے نے نائی نو ذرا وٹ کٹ کے اس طرح پھر تے گھر جا کے آدھے نے سنا پھر بیبے آندی ہے 0 میٹر ہی لگنا بول دے نہیں اور پہ وہ ہے جے اور بھی اے حال ہے ساڑھا. اللہ تعالیٰ عمل دی توفیق دے. وآخر دعوانا الحمدللہ الحمدللہ رب العالمین والمتقین والصلاة والسلام علی عباد المرسلین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین. اللہ جنہیں لوگ بیمار نے ہسپتالہ کراچ عزیز و اقارب اللہ شفاواں عطا فرما. جنہیں دنیا تو چلے گئے انہوں دی بخشش فرما. ساڑھے حالات تے رحم فرما. ساڑھے گناہاں نو درگزر فرما. ساڑھی نیک تمنا آرزوਆਂ پوریاں فرما. جتنے مسلمان دنیا تو چلے گئے انہوں دی قبران جنت دے باغیچے بنا. جنہ ساتھیاں دوستاں بھائیاں نے یہ پروگرام کروایا اللہ غیب دے خزانے چ انہاں دی مدد فرما. میرے اللہ جتنے مسلمان بے اولاد نے اس مجمع نیک صالح اولاد عطا فرما. جنہیں بے نماز نے اللہ نمازی بنا. اللہ جتنے دوست احباب بزرگ ماما بہنہ آئیاں اللہ سب دا آنا قبول فرما. سب نو دنیا آخرت دیا نعمتاں نال مالا مال فرما. ساڑھے حالات تے رحم فرما. ساڑھے گناہاں نو درگزر فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد.